بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا نجبان غوث اعظم علی کل شیء قدیر ہے فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے ابد تک کلی رہے گی اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ مکی مدنی سرکار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی برکتہ والی عظمتہ والی شانہ والی ذات واسطے حضرات محترم اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر دنیا کائنات دے پہلے مؤذن اور نبی پاک دا سب تو پہلا بانگا اور ایسی شخصیت جڑی چل دی زمین تے ہے او دے چلن دی آواز رب دی جنت چ سنائی دیندی ہے میری مراد حضرت سیدنا بلال بن رباح رضی اللہ تعالی عنہ غلام نے باپ بھی غلام ہے ماں بھی غلام ہے نسل در نسل نسل در نسل غلام ہی چلتے آ رہے ہیں غلام ہی چلتے آ رہے تے بلال خود بھی غلام ہی غلام بندیاں دیاں کھادیاں زندگیاں ہوندیاں نے نہ مرضی نال کھا سکتے ہیں نہ مرضی نال پی سکتے ہیں نہ مرضی نال اٹھ سکتے ہیں نہ مرضی نال کتے جا سکتے ہیں غلام بندہ انجی ہوتا ہے اج دے معاشرے دے اندر کہ جویں ایک دکاندار نے اپنے تھلے کوئی ملازم رکھے ہو وہ دی حیثیت پھر بھی کوئی اچھی ہوتی ہے غلام نالوں غلام بندے دی کوئی زندگی نہیں ہوتی ہے باپ بھی غلام ہے بیٹا بھی غلام دادا بھی غلام پردادا بھی غلام یعنی نسل دا نسل سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ غلام بھی غلام چلتے آ رہے ہیں اللہ اللہ تے جدو اللہ پاک عزتاں دین تے آئے
تے پھر اللہ پاک نہیں ویکھدے کہ یہ رنگ دا کالا ہے غلام ہے، نہیں، اسلام نے آ کے پھر عزتاں دے نال نواز چھڑیا ہے۔ بلال انہاں دا نام ہے، رباح انہاں دے والدہ دا نام، والد دا نام ہے، حمامہ انہاں دی والدہ دا نام ہے، ام کلثوم سیدنا ابو بکر صدیق دی بیٹی انہاں دی بیوی ہے۔ کہہ دیو سبحان اللہ۔ اسلام دے رشتے ہی اصل رشتے ہوندے نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں آزاد کروا کے نا تے اپنی بیٹی دا نکاح انہاں دے نال کر چھڈیا۔ ایک بیٹی دا نکاح نبی پاک نال کرتا تے دوسری بیٹی دا نکاح بلال نال کرتا۔ بلال نبی پاک دے ہم زلف بھی نے۔ سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو 10 سال بعد اندر پیدا ہوئے ہیں۔ نبی پاک تو 10 سال چھوٹے، 32 سال دی زندگی غلامی دے اندر گزاری ہے۔ بھائی جان، غلامی دا 1 سال بھی بڑا اوکھا ہوتا ہے۔ جنہ بزرگاں نے غلامی دے سال گزارے نے نا انہوں نے پتہ ہے، سانوں کی پتہ ہے، سانوں اینا پتہ ہے بڑے بڑے سلنسر لا کے، سلنسراں دیاں لا کے او تے موٹر سائیکلاں پجانیاں نے، کاراں پجانیاں نے، چڈے منہاں تے بنانے نے، ہتھاں تے بنانے نے، سینیاں تے لا لینے نے، بامباں بوں بوں کرنی ہے۔ سانوں کی پتہ ہے کہ غلامی تو آزادی کیویں ملی ہے۔ غلامی دا 1 سال بھی بڑا برا ہے۔ 32 سال غلامی اندر، 22 سال سونے نبی دی غلامی اندر حضرت بلال نے گزاری، تے 10 سال سونے نبی دی جدائی اندر حضرت بلال نے گزارے نے۔ ٹوٹل 63 سال عمر پائی ہے حضرت بلال نے رضی اللہ تعالیٰ۔ سیدنا ابو بکر دی بھی 63 سال ہے، سیدنا عمر دی بھی 63 سال ہے، سیدنا بلال دی بھی 63 سال ہے، سیدنا امیر معاویہ دی بھی انی کی عمر پاندی تھوڑا جا فرق ہے۔ اللہ اللہ اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 7 جانشین غلام بن چکے نے، تے 8ویں نمبر تے صحابی بن والے سیدنا بلال نے رضی اللہ تعالی۔ 8ویں نمبر تے مسلمان ہونے والے نے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے۔ اللہ پاک نے انہاں دے دل اندر اسلام دی محبت بیٹھا دیتی، اور امیہ دے غلام نے، امیہ نے انہاں دے بڑا ظلم کیتا ہے۔ 4 سزاواں امیہ نے دتیاں نے، تے انشاءاللہ میں بھی تفصیل انہاں سزاواں دا ذکر کر کے تو سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اور شان بھی انشاءاللہ العزیز بیان کراں گا، اور مقام بھی بیان کراں گا کہ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اگر اپنے آپ نو کھپا کے نا احد احد تے اللہ احد دیاں آوازاں بلند کیتیاں نے، تے او دے بدلے اندر رب نے رتبے کی عطا فرمائے نے۔ ایک دن نا سیدنا عمر فاروق نے یا سیدنا ابو بکر صدیق نے بیٹھے نے نال، تے بلال دی نا انج کنڈ تے ہاتھ پھیر کے، تے ایک واری ہاتھ پھیریا نا تے حضرت ابو بکر انج ہل گئے۔ بلال تیری کنڈ تے زخم ہے نے؟ بلال کہن لگے ابو بکر تھانوں نہیں پتا، اے امیہ دا ظلم سہ سہ کے اس رب دی توحید واسطے اپنی کنڈ تے نے زخم کروائے نے، اس رب دی توحید واسطے۔ آئیے ذرا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اندر چند قرآن پاک دیاں آیات، تے اس تو بعد پھر اگے بات چلانے آوازم دیئے۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا
ذالک الفوز العظیم۔ اللہ اللہ اللہ، دو جگہ تے اس آیت دے اندر سیدنا بلال دا تذکر ہے۔ السابقون الاولون، پہلے پہلے اسلام قبول کرنے والے دے 8ویں نمبر تے اسلام قبول کرنے والے سیدنا حضرت بلال نے السابقون الاولون من المہاجرین، مہاجر صحابہ دے وچوں بند کر دے کوئی نہیں مسئلہ، مہاجر صحابہ دے وچوں تے ہجرت کرنے والے نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ، مہاجر صحابہ نے جڑے پہلے پہلے اسلام قبول کرنے والے جڑے مہاجر صحابہ، اللہ فرماندے نے میں انہاں ساریاں تے راضی، میں انہاں نو جنتاں عطا فرما چھڈیاں نے۔ اللہ اللہ اللہ، تے قرآن پاک کا ایک اور مقام سماعت فرمایا جے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن فمن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ جنہاں نے اپنی مال جان دے کے اللہ پاک نال سودا کر لیا، اللہ دے نال جنت دا سودا کر لیا، تے تاریخ دیاں کتاباں تے احادیث دیاں کتاباں پڑھیے، سب تو زیادہ اگر جان تے ظلم اللہ دی توحید واسطے برداشت کیتا ہے تے کالے بلال نے کیتا، حبشے جو آن والے اس غلام بلال نے سب تو زیادہ ظلم برداشت کیتا ہے امیہ دا۔ اللہ اللہ اللہ، قرآن دا ایک اور مقام سماعت فرمایا جے اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ فرماندے نے وہ لوگ جنہاں نے اپنی زبان چ ایک باری کہہ دیتا ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، پھر اتے پکے ہو گئے، پھر اتے ڈٹ گئے، پھر ڈولے نہیں، سزاواں ملیاں نے تے ڈولے کوئی نہیں، تتیا ریتاں تے لٹائے تے ڈولے کوئی نہیں، کوڑے مارے گئے نے تے اللہ دی توحید تو ہٹے کوئی نہیں۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ وابشروا بالجنہ وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ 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 فرماندے نے
کہ جنت دا انہاں نال اساں وعدہ کر لیا جنہاں نے ایک واری کہہ چھڈیا ساڈا رب اللہ ہے پھر پکے ہو گئے شرک میں کیتا ڈٹ گئے اللہ دی ذات دے شرک میں کیتا توحید دے پھر پکے ہو گئے قائم تے دائم ہو گئے اللہ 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 حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی پیارے پیغمبر دے نال ایک دن جا رہے نے جاندے رستے چ ویکھے بلال امیہ دیاں بکریاں پیا چراندا ہے نبی پاک نے بلال نال اگے بھی واسطہ ہے سی بلال نو اگے بھی نبی پاک نال ملاقاتاں ہوئیاں سن تے نبی پاک فرمان لگے بلال کسے بکری دا دودھ جو کے پیا دے بڑی پیاس بڑی بھوک لگی ہے حضرت بلال آندے نے محبوب سونیا ایک کم میں کیویں کر سکنا میں امیہ دا غلام ہاں شام نو جدو بکریاں کر لے کے جاواں گا جڑی بکری دا دودھ تانوں چو کے پلا دیاں گا او بکری گھر جا کے دودھ نہیں دے گی تے امیہ مینوں سزا دے گا میں آکھے یار غلام بندے دی زندگی کوئی نہیں سارا دن بکریاں چرائی جائے اپنی مرضی نال کسے بکری دا دودھ بھی نہیں پی سکدا غلام بندے دی زندگی کوئی نہیں غلام بندیاں دیاں کوئی زندگیاں نہیں ہویا کردیاں اللہ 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 نبی پاک فرمان لگے بلال انج کر او بکری لے آ جیڑی دودھ دیندی نہیں جیڑی دودھ دیندی نہیں کوئی چھوٹا بچہ بکری دا پھڑ کے لے آ بکری دا بچہ چھوٹا کوئی لے جڑا اجے تک دودھ دین دے قابل نہیں ہویا اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا ایک بکری دا بچہ لے کے آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم بکری دے اس بچے دے نیچے بیٹھے نبی پاک نے اپنا مبارک ہاتھ اس بچے دے تھنا مجھے تو لایا تے اللہ دی قدرت نال حوانہ دودھ نال بھر جاندا ہے اللہ دی قدرت دے نال حوانہ دودھ نال بھر جاندا ہے اللہ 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 نبی پاک نے دودھ جویا ابو بکر دے برتن نے پیش کیتا برتن دے وچ دودھ پایا بلال نے پیتا نبی پاک نے پیتا حضرت ابو بکر نے بھی دودھ پیتا تے حضرت بلال ویکھ کے حیران ہو گئے تے نبی پاک فرمان لگے بلال میں تینوں ایک دعوت دین لگا انی رسول بلال میں اللہ دا نبی ہاں اللہ دا رسول بلال میرا کلمہ پڑھ لے سیدنا بلال کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے صحابی بن جاندے نے تے گل چھپی چھپی ہے ایک دن پتہ چل جاندا ہے انہاں کافراں مکے دے کافراں پتہ چل جاندا ہے بلال جیڑا ہے لات منات عزا نو چھڈ کے ایک احد دیاں آوازاں بلند کردا ہے ایک اللہ نو پکاردا ہے امیہ نو پتہ چل جاندا ہے امیہ کہندا کھانا پینا میرا ہے تے میرے ربا نو چھڈ کے محمد دے رب دیاں عبادتاں کرنا ہے تیریاں جرتاں کیویں ہوئیاں تیریاں جسارتاں کیج ہوئیاں تو میرے کولوں کھا کے میرا پی کے تے میرا غلام ہو کے میرے ربا نو چھڈ کے تے محمد دے رب دی عبادت کرنا صلی اللہ علیہ وسلم بلال کہن لگے میں تیری غلامی تو نکل گیا حقیقی طور تے میں اس اللہ دا تے اس اللہ دے رسول دا غلام بن گیا میں اللہ نو رب من لیا نبی پاک نو اپنا رسول تے رہبر من لے آئے ہن میری جان جا سکتی ہے اس اللہ دی توحید دا پلہ چھوٹ سکدا نہیں چھوٹ سکدا اللہ اللہ سزاواں شروع ہون لگیاں نے کائنات دے لوگوں شاید اج کل کسے پاکستان یا دنیا دی کسے جیل اندر انج دیاں سزاواں نہ دتیاں جاندیاں موڑ سب تو پہلے نمبر تے امیہ کی کردا ہے بلال رضی اللہ تعالی عنہ دے بازو بن دیندا ہے پیراں نو ڈھیر بیڑیاں پا دیندا ہے تے جلاد ساتھ
सद लेंदा चंद नौजवानां नूं बुला लेंदा है। ये नौजवान की करते ने, पहले एक नौजवान आके बिलाल नूं कोड़े मारदा है। बिलाल नूं कोड़े मारदा जी, दो जवान कोड़े मार मार के थक जांदा है। फिर दूजा जवान आ जांदा है, वो कोड़े मारने शुरू कर देंदा है। फिर तीजा जवान आ जांदा है, वो कोड़े मारने शुरू कर देंदा है। इंज बिलाल नूं कोड़े वजदे पए ने, इंज गुलामी दी जिंदगी दे अंदर कोड़े बिलाल खा रहे हैं। ते जदों बिलाल नूं कोड़ा वजदा, बिलाल की आंदा अल्लाह अल्लाहु अहद अल्लाहु अहद। ओ मैया जिन्ना मर्जी जुल्म कर ले, तेरे लात मनात उस्सा सब झूठे ने, रब इको अल्लाह है, रब इको ही अल्लाह है, इको इलाह है। अल्लाह अल्लाह। उमैया नूं बड़ा गुस्सा आया ते उमैया ने इन्हां जवानां नूं रोक दिता। रात हो गई, शाम हो गई, बिलाल नूं इंज लावारसा तरह एक कमरे दे अंदर सुट के चले जांदे ने। सुबह होई ते उमैया ने फिर आके वेखिया बिलाल जेड़ा है ओही अहद अहद दियां आवाज़ां ला रहे, अल्लाह अल्लाह। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु नूं जदों उमैया ने वेखिया कि नहीं ना पास आ रहा ते दूसरी सजा शुरू कर देन लगा है। इन्हां दे दूसरी सजा केड़ी है? लत्तां नूं रस्से पा के, लत्तां ते बावां नूं रस्से पा के ते जवानां नूं रस्सियां फड़ा दित्तियां गईयां ने। मक्के दी पथरीली जमीन ते बिलाल नूं घसीटिया जा रहा है। रुतबे एवें नहीं मिलते, शाना एवें नहीं मिलदियां। इस कुरान च तज़किरे अल्लाह पाक ने इंजी नहीं कर दिते। ये जवान उबास जेड़े ने, ये बिलाल नूं गलियां दे विच घसीटदे फिरदे ने ते नाले हसदे ने, ठट्ठा करदे ने, मजाक करदे ने। ते बिलाल दी जुबान ते इक्को ही सदा है, अल्लाहु अहद। बिलाल एक तरह ने बड़ी जा रहा है, दिल सारा दिन जवान कसीर दे रोजाना ये सजा चलती है भाई। ते उमैया कहता मैं कि शायद बिलाल बदल गया होए, लेकिन जिवें जिवें उमैया दियां सजावां सख्त हुंदियां जांदियां ने, एवें एवें बिलाल दे दिल विच ईमान पुख्ता हुंदा जा रहा है। जाके बहो, जरा जाके बहो। अल्लाह अल्लाह अल्लाह। ते उमैया ने हम तीसरी सजा का आगाज किया। एक ऊंट की खल लैके या किसी जानवर की खल लैके या लोहे की कोई सिरा लैके बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु दे जिस्म ते लपेट के ते बिलाल नूं तत्ती गरम रेत दे ऊपर लिटा दिता। मैं पढ़िया मुर्रखीन लिखदे ने उस गरम तत्ती रेत ते गोश्त का टुकड़ा रख दिता जाए, चंद लम्हियां दे अंदर गोश्त का टुकड़ा भुनिया जा सकता है। इन्नी गरम ते तत्ती रेत ते बिलाल नूं लिटा के ते हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु दे सीने ते एक बहुत भारी पत्थर रख दिता जांदा ताकि ऊपरों पत्थर दा वजन होए, थल्ले तत्ती रेत दा वजन, तत्ती रेत दी हीट होए। अल्लाह अल्लाह अल्लाह। फिर लोहे दी सिरा दे विच क्यों बाके कि लोहे दी सिरा गर्म हो जाए, बिलाल नो गर्म जिस्म नाल तकलीफ पहुंचदी रहे। अल्लाह अल्लाह अल्लाह। सैयदना अबू बकर सिद्दीक दा कोलों दी गुजर होया ते कहन लगे उमैया ज़ालिमा बाज़ आ जा, इन्ना जुल्म नहीं करीदा किसे ते, इन्ना जुल्म नहीं करीदा, बाज़ आ जा। लेकिन उमैया नो नहीं असर हो रहा। उमैया अपने जुल्म ते तुले आए, उमैया बिलाल ते जुल्म दर जुल्म करी जा रहे आए। हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु ये भी सजा बर्दाश्त करते ने। शाम दा रात दा वक़्त हुंदा, गंदी एक
खल लैके ओदे विच बिलाल नूं लपेट के एक कमरे दे अंदर लावार सतन सुट के उमैया चला जांदा है। अल्लाह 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 आपे ही मर खप जाएगा बिलाल। ना कुछ खाण नूं दिता जांदा ना कुछ पीण नूं दिता जांदा। याद है ना सैयदना उस्मान गनी दा जदों पानी बंद है खाना पीना बंद है सवाल करने वाले ने पूछया उस्मान प्यारे 40 दिन गुजर गए ने कित्थों खा रहे हो किवें जिंदा रह रहे हो। उस्मान कहन लगा यार की पुछदे हो जदों मैनू भुख लगदी है प्यास लगदी है रब दा कुरान पढ़न लग पैना वा रब दा कुरान पढ़न लग पैना ते बिलाल जो भुखा प्यासा लगदियां ने बिलाल तराने पढ़न लग पैंदा अल्लाहु अहद अल्लाहु अहद अल्लाह इक्को ही है अल्लाह इक्को ही है अल्लाह इक्को ही है अल्लाह एक के उहदे तो इलावा और कोई इलाह ते माबूद नहीं। लो कायनात दे लोगों आखिरी सजा उमैया जेड़ी शुरू कर लगा जे अज तक तुसी नहीं वेखी होएगी ना सुनी होएगी। अल्लाह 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 उमैया ने वेखिया कि नहीं ना बाज आउंदा बिलाल रज़ी अल्लाह तआला इन्हें पता की कीता अग दे गरम गरम अंगारे ते कोयले मंगा ले मंगा के ते जे एक जमीन ते बिछा लेंदा है बिछा के ते हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां अग दे अंगारे ते लिटा देंदा है। अल्लाह अल्लाह अग दे अंगारे ते बिलाल नूं लटाया बिलाल नूं अग दे अंगारे ते लिटा के उत्ते पत्थर रख देंदा है कदी ऊपर पत्थर रखदा कदी आप छाती दे उत्ते चढ़ जांदा ते चढ़ के आंदा मार आवाज़ां अपने रब नूं मार आवाज़ां अपने रब नूं यार कदी अग दा अंगारा हथ फड़ के ते वेखना कितनी तकलीफ हुंदी है। बिलाल दे जिस्म दे थल्ले अग दे अंगारे ने उत्ते बिलाल उत्ते मेरा बिलाल मुर्रिखीन बयान करते ने बिलाल दे जिस्म जो चर्बी निकल निकल के अग दे अंगारे बुझ जाया करते सन। अल्लाह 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 इन्नियां मुशक्कतां बिलाल ने कट्ठियां ने अल्लाह दी तौहीद वास्ते अल्लाह पाक दी तौहीद वास्ते इन्नियां मुशक्कतां बिलाल ने कट्ठियां ने। अल्लाह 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 ते एक अल्लाह वाला बड़ी प्यारी गल करदा है जिन्ना मर्जी जुल्म कमाले भावें बलदी अग ते लटाले मैं कलमा नहीं छड्डना। प्यार करो मोहब्बत भाई टेक छड्डो यार तुम जवान बंदे हो मेरी उम्र मेरे ख्याल तुहाडे नाल बहुत ही होनी है कितनी उम्र तुहाडी मेरे ख्याल 28 19 29 साल होएगी मेरी 32 33 साल जवान बड़ो थोड़ा जिहा छड्ड के क्या करो जिन्ना मर्जी जुल्म कमाले भावें बलदी अग ते लटाले मैं कलमा नहीं छड्डना मैं कलमा नहीं छड्डना मैं कलमा नहीं छड्डना। अल्लाह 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 हजरत बिलाल रज़ी अल्लाह तआला ये उमैया दे सामने कह रहे ने जिन्ना मर्जी जुल्म कर ले जिन्ना मर्जी जुल्म कर ले मैं कलमा नहीं छड्डना मैं कलमा नहीं छड्डना। अल्लाह अल्लाह साडे आका नूं तू जानदा नहीं ओ छानी कोई उसदे नाल दा नहीं साडे आका नूं तू जानदा नहीं कोई सामने उस दे नाल दा नहीं सोना आमीन दा ओ लाले सोना आमीन दा ओ लाले जिन्ने मेरे जैसी ने नाल लाले मैं कलमा नहीं छड्डना। जिन्ना मर्जी जुल्म कमाले जिन्ना मर्जी जुल्म कमाले भावें बलदी अग ते लटाले मैं कलमा नहीं छड्डना मैं कलमा नहीं छड्डना मैं कलमा नहीं छड्डना। इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह
تتنزل عليهم الملائكة ولا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو اگ تے لیٹیا حضرت ابو بکر صدیق نے ویکھیا نا، حضرت ابو بکر کہنے لگے امیہ ظالمہ بس کر جا. امیہ کہنے لگا بہتا ترس ہوندا جے تے آزاد کروا لو. تے میرے سونے ابو بکر مینوں لگدا کھرے اسے الفاظ دی انتظار چ سن. ہاں بول بھائی کی قیمت ہے؟ امیہ کہنے لگا ابو بکر تیرا ایک رومی غلام ہے بڑا اعلیٰ نسل دا، وہ مینوں دے دے اے لے لے. ابو بکر آندے نے مینوں قبول ہے. امیہ آندا ہجے اتنے بس نہیں، میں کچھ سونا بھی لینا نال چاندی بھی لینی ہے، کچھ سونا کچھ چاندی. ابو بکر رضی اللہ تعالیٰ کر گئے، لیا کے سونا دیتا، چاندی دیتی اور رومی نسل دا غلام دیتا. تے حضرت بلال نو امیہ دی غلامی چو آزاد کر کے اللہ واسطے وقف کر دیتا، آزاد کر دیتا. ہن بلال آزاد ہو گیا، ہن بلال آزاد ہو گیا. پہلے غلام سی ہن آزاد ہو گیا. ہن بلال مرضی دی زندگی گزار لگ پیا. اللہ اللہ اللہ. تے دن گزر دے گئے، ایام گزر دے گئے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مکہ و ہجرت کر کے مدینے ٹر گئے ہیں. حضرت بلال نبی پاک دے نال حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر ایام گزارے نے. جنگ بدر دا موقع آ گیا ہے. جنگ بدر دے موقع تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر دے اندر شامل ہے. تے بدری جڑے صحابہ کرام نے نا نبی پاک نو اللہ پاک نے فرمایا ہے میرے سونے نبی جڑے تیرے نال بدر دے وچ شریک ہوئے نے اے بدر دی جنگ تو بعد جو مرضیہ عمل کرن بدر دی جنگ دی وجہ تو اللہ پاک نے اتنا راضی ہے. اللہ فرماندے میں انہاں تے جنت واجب کر دیتی ہے. اللہ اللہ اللہ. بدری صحابی سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال بھی شامل نے. تے کافراں دے وچ امیہ بھی آیا ہے. ویکھیا جی اتنے ان جوڑ پین لگا ہے. امیہ بھی کافراں والوں آیا ہے. جو امیہ دوڑدا دوڑدا عبد الرحمن بن عوف دے کول آیا تے آ کے آندا عبد الرحمن مینوں بچا لے، اج مینوں بچا لے. عبد الرحمن بن عوف دے نال امیہ دے تعلق نے. عبد الرحمن بن عوف بھی تاجر بندے سن، امیہ بھی تاجر آدمی سی. عبد الرحمن بن عوف کہن لگے میں تینوں کیویں بچا سکنا، اج میں تینوں نہیں بچا سکدا. ہاں اینا جھاڑیاں دے پیچھے لک جا، میں تینوں کچھ نہیں کہندا. اینا جھاڑیاں دے پیچھے لک جا. اینا جھاڑیاں دے پیچھے امیہ لکن لگا ہے تے بلال نے ویکھ لیا. کنے ویکھ لیا؟ بلال نے ویکھ لیا. تے بلال دوڑدا آیا تے حضرت عبد الرحمن بن عوف آندے نے بلال اینوں معاف کر دے. تے بلال آندے نے عبد الرحمن تینوں نہیں پتا جدوں میں لا الہ الا اللہ پکارنا سا اے مینوں کوڑے ماردا سی، اے مینوں گرم ریتاں تے لٹاندا سی تے مینوں اگ دے انگاریاں تے لٹاندا سی. بلال سائر بلال کہن لگے عبد الرحمن بن عوف ذرا پاسے ہو جا، اج امیہ نو میرے کولوں کوئی بھی نہیں بچا سکے گا. اج میں خود امیہ نہ اپنی تلوار دے نال امیہ دا سر قلم کراں گا. حضرت عبد الرحمن بن عوف نو سائر دے دیتا. حضرت بلال اسلام قبول کرن تو بعد آزاد ہو گئے نے. وہی بلال کہ جدوں غلامی دی زندگی دے اندر سی اے بلال نیچے تے امیہ سینے تے چڑھ جایا کردا سی. اج اسلام تو بعد بلال آزاد ہے. جنگ بدر دا موقع ہے. حضرت بلال نے امیہ نو تھلے لٹایا ہے تے امیہ دے سینے تے بلال چڑھیا ہے. مزہ آ گیا ہوئے گا. پھر ادو حضرت بلال آندے نے اللہ احد. امیہ پتہ چلے آئی وہی میرا رب.
جنہوں میں پکارنا سا تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے ذرہ بھی آسرا نے کیتا تلوار مار کے امیانوں قتل کر دیتا اللہ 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 پتہ چلتا ہے عزت اسلام نال ملتی ہے غلبہ اسلام نال ملتا ہے قوت اسلام نال ملتی ہے طاقت رب دے دین نال ملتی ہے اللہ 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 مدینے دے اندر نماز تے پہلے دی فرض ہے نا مدینے دے اندر نبی پاک نے فرمایا آبادی بڑی زیادہ ہو گئی ہے حدیث پاک جڑی ہے اپنا صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر صحیح مسلم دے اندر 377 نمبر حدیث پاک ہے حضرت عبداللہ بن زید نبی پاک دے صحابی حدیث پاک دے راوی نے نبی پاک نے مشورہ کیتا صحابہ دے نال نبی پاک فرمان لگے میرے صحابیوں کی کرنا چاہیے لوگاں نو نماز واسطے جمع کرنے تے کی کریے بعد صحابہ کہن لگے اگ جلایا کرانگے اگ دے دھویں دے نال لوگاں نو پتہ چل جائے گا نماز دا وقت ہو گیا ہے نبی پاک فرمان لگے اگ دان مجوسیاں دی مشابت ہوئے گی اسی اگ نہیں جلانی آپ فرمان لگے ایک جڑا نہ ہو نکوس بجا لیا کرو آپ فرمان لگے نکوس جڑا ہے نا اے یہودیاں دی مشابت اے بھی نہیں اینج مشورے کر دیا رات ہو گئی سارے صحابہ اپنے گھر اندر چلے گئے حضرت عبداللہ بن زید نو خواب آیا رات نو فرشتہ خواب دے اندر انسانی شکل اندر آیا ہے آگے تے گل بات کرتا ہے وہ دے کول اس فرشتے دے کول ناقوس بجان واسطے تے عبداللہ بن زید آمدے نے یار اے ناقوس سانو دے دے اے دے ذریعے اسی آواز لگایا کرانگے لوگوں نماز دا وقت ہو گیا ہے وہ فرشتہ کہنے لگا میں دے نالو بہتر چیز نہ تینوں دے دیا اللہ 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 تے عبداللہ بن زید کہنے لگے جی کیوں نہیں تے اذان دے کلمات فرشتے نے خواب دے اندر عبداللہ بن زید نو سکھائے جاؤ کائنات دے لوگوں لڑائی جھگڑا ساڈی فطرت نہیں فتنہ فساد ساڈی فطرت نہیں تفرقہ بازی ساڈی فطرت نہیں میں دو کتاباں دے حوالے دیتے نے صحیح بخاری دے اندر صحیح مسلم اندر 377 نمبر حدیث پاک ہے جا کے حدیث پاک کھول کے پڑھ لو فرشتے نے خواب اندر عبداللہ بن زید نو اذان سکھائیے تے ابتدا کتھوں ہوئی ہے اللہ اکبر تو یہ کہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تو ہوئی ہے پڑھ لو حدیث جا کے اپنی اکھاں نال بھی مطالعہ کرن دی عادت پاؤ مولویاں پیچھے لگے رہو گے تے جلدی گمراہ ہو جاؤ گے اپنی اکھاں نال مطالعہ کرن دی عادت پاؤ قرآن دا ترجمہ پڑھو نبی پاک دی حدیث پاک پڑھو 377 نمبر حدیث پاک صحیح مسلم دی ہے جا کے مطالعہ کرو پڑھو اس حدیث پاک دے اندر الصلاۃ والسلام علیکہ دے الفاظ مل جان تیرا مسلک سچا تیرا مذہب سچا اسی جھوٹے اسی اپنی ہر مسجد دے اندر اس قانون نو لاگو کر دیاں گے ان الفاظ نو لاگو کر دیاں گے اگر حدیث پاک وچوں مل جان اگر حدیث پاک وچوں نہ ملن خدا دا واسطہ ہی عبادت خراب نہ کر لوگاں دی عبادت خراب نہ کرو لوگاں دی مولویوں باز آ جاؤ ڈر جاؤ رب دے عذاب تو نہ لوگاں دے مسلک تے مذہب نو خراب کرو جو نبی پاک دی حدیث ہے او دے تے عمل خود بھی کرو لوگاں نو بھی اس تے عمل کردا حکم دیو خراب نہ کرو لوگاں دے عقائد اور نظریات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اگلا دن ہویا نبی پاک دے سامنے عبداللہ بن زید نے اپنا خواب بیان کیتا نبی پاک نے مہر لا دیتی نبی پاک فرمان لگے عبداللہ تیرا خواب سچا ہے تیرا خواب سچا ہے تیرے خواب دے مطابق تے نبی پاک دے کول صحابہ کرام موجود نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے عبداللہ بن زید نو نبی پاک نے فرمایا کیڑے الفاظ نے
عبداللہ بن زید نے وہ سارے الفاظ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ سارے الفاظ نبی پاک دے سامنے عبداللہ بن زید نے بیان کیتے. نبی پاک فرمان لگے مل پہن لگا جے بلال دے احد احد دا توجہ کرے آجے. ابو بکر بھی موجود نے, سیدنا علی بھی موجود نے, سیدنا فاروق اعظم دیگر صحابہ بھی موجود ہے. نبی پاک فرمان لگے یا بلال یا بلال کم یا بلال کم یا بلال کم, اے بلال کھڑا ہو جا. عبداللہ بن زید کو کلمات سکھ کے اج تو بعد تو اذان کیا کرے گا. ہائے ہائے ہائے, بلال دی آواز سونی سی تے خوبصورت تے اچھی آواز سی, تے اچھی تے خوبصورت آواز والے بندے نو اذان کہنی چاہیے. حدیث دی روح دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابی سیدنا عمر فاروق آندے نے اللہ دے نبی جی میں بھی خواب ویکھے ہے, یہ وہی الفاظ خواب اندر مینوں بھی دسے گئے نے. نبی پاک فرمان لگے حق کے سچے بلال اے الفاظ یاد کر لے, اج تو بعد تو بلال نبی پاک دا بانگا بن گیا ہے, اج تو بعد تو نبی پاک دا مؤذن بن گیا ہے. نبی پاک مدینے اندر جنی دیر تک زندہ رہے نے, نبی پاک دی موجودگی دے اندر بلال نے اذاناں دتیاں نے, عبداللہ ابو محذورہ نے اذاناں دتیاں نے, عبداللہ ابن ام مکتوم نے اذاناں دتیاں نے. خدا دا واسطہ اگر کوئی دوسرے مسلک دا جوان کوئی بزرگ بیٹھا ہے میرے اس خطبہ جمعہ دے اندر میں ہاتھ جوڑ کے عرض کراں گا, گزارش کراں گا, جا کے اپنے ملا کو سوال کرے آجے. نبی پاک دے زمانے اندر 3 بانگے سن, اینا 3 مؤذناں نے اذان تو پہلے الصلاۃ والسلام علیکہ پڑھیا تے ایک حدیث سانوں بھی بخا دے ہو. ایک حدیث, صرف ایک حدیث بخا دے ہو. کلمہ نبی پاک دا پڑھیا تے گل بھی تے نبی پاک دی چلنی چاہیے نا. ایک حدیث بخا دے ہو. نبی پاک نے اذان تو پہلے اپنے نہ 3 بانگیاں چو ایک بانگے نو یا ایک مؤذن نو حکم دیتا ہوئے کہ اے الفاظ پڑھتے پھر اذان شروع کر. ایک حدیث لے آ دیو, اللہ دی عزت دی قسم اس منبر تے چڑھنا چھوڑ دیاں گا, جے نہیں تے پھر من جاؤ جو مسلک اہل حدیث دا ہے وہی مسلک سچا ہے, وہی مسلک نبی دا ہے, وہی مسلک نبی دے صحابیاں دا ہے, وہی مسلک ہونا چاہیے ہے جو قرآن دے مطابق ہوئے, جو نبی پاک دی حدیث دے مطابق ہوئے. تفرقہ بازی نہیں ہونی چاہیے. کلمہ نبی پاک دا پڑھے ہے تے گل بھی نبی پاک دی چلے گی, گل بھی حدیث بخا دے ہو, ساڈا روڑا ہی کوئی نہیں, حدیث بخا دے ہو سی تیار. تے جے نہیں تے اس فقیر نو آ کے پوچھو, سوال کرو. اسی دعویٰ کرنے اذان تو بعد درود پڑھنا چاہیے, اذان تو بعد درود پڑھنا چاہیے. میں حدیث بخانا اٹھائیے احادیث کتب. نبی پاک نے فرمایا جس بندے نے اذان سنی اور جس طرح مؤذن نے آکھے ہے اونج نال نال کہندا رہیا حی علی الصلاۃ دی جگہ تے لا حول ولا قوت الا باللہ, حی علی الفلاح دی جگہ تے لا حول ولا قوت الا باللہ, ثم صلوا علیہ, پھر انہیں میرے تے درود پڑھیا, پھر انہیں میرے واسطے وسیلے دا سوال کیتا. اللہ نے پیارے پیغمبر فرماندے نے میں قیامت والے دن اودی سفارش کراں گا. میں حدیث پیش کی تھی, کوئی مائدہ لال حدیث نو ضعیف کرے یا غلط کرے. ثم صلو علیہ, اذان تو بعد میرے تے درود پڑھنا ہے, او دا فائدہ کی ہوئے گا, نبی پاک دی سفارش ملے گی. اذان تو پہلے درود پڑھن دا فائدہ دس. ہر کام دا فائدہ ہی ہے نا, کسی کوئی نبی پاک دی حدیث جدی نہیں جدا فائدہ کوئی نہ ہوئے. ہر حدیث دا فائدہ ہی فائدہ ہے. پہلے پڑھنا ہے تو دا فائدہ دس, پہلے پڑھن دی حدیث دس. اللہ اللہ نبی پاک
صلی اللہ علیہ وسلم دا پاگا ہے بلال رضی اللہ تعالیٰ ٹائم اجازت نہیں دے رہا حدیثہ دو سن لو بلال رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایمان تو اڈا تازہ ہو جائے ایمان اندر بہار آ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک 37-69 نمبر حدیث پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بخاری دے اندر حضرت جابر بن عبداللہ حدیث پاک دے راوی نے نبی پاک معراج دی رات گئے نے نبی پاک نے آسمانہ دی سیر کی تھی جنت دے اندر چلے گئے جنت دے اندر نبی پاک چلتے پے نے چلدے اچانک قدمہ دی آواز آنی شروع ہو گئی ہے قدمہ دی آواز آن لگ پئی ہے نبی پاک نے جبریل امین نو پوچھیا جبریل آواز قدمہ دی آ رہی ہے اے کدی قدمہ دی آواز ہے کیڑا بندہ ہے جدے قدمہ دی چلن دی آواز آ رہی ہے نبی پاک نو جبریل امین کہن لگے نبی سونیا اے تیرا مؤذن بلال کالے جے رنگ دا چلدا زمین تے وے اے دے چلن دیاں آوازاں رب جنت چ سنا رہے آئے رب جنت چ آوازاں سنا رہے آئے نبی پاک واپس آئے نبی پاک نے بنایا بلال کتھے بلال نو میرے کول بلاؤ بلال یار کیڑا عمل کرنا ہے تو چلدا زمین تے میں تیرے چلن دی آوازاں جنت چ میں سنیاں نے بلال کیڑا عمل کرنا ہے بلال فرمان لگے توجہ کریا جے چلو موڑ دے ہو باسیو بلال آندے نے اللہ دے نبی جی ایک کی عمل ہے جدو میں وضو کرنا میں کدی وضو دے دو نفل نہیں چھٹے تے اسی کدی چکھے اسی کدی چکھے ہی نہیں تے بلال آندے نے میں کدی چھٹے ہی نہیں تے بلال آندے نے اللہ دے نبی جی میں جدو بے وضو ہو جانا میں فوراً پھر وضو کرنا میں وضو دی حالت چ رہنا پسند کرنا تاہی میرا اللہ اے میں نشانہ عطا فرما رہے ہیں اللہ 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 بلال چل دے زمین دے نے چلن دی آواز اللہ پاک دی جنت سنائی دے رہی ہے واہ بلال تیری عظمت تو قربان دوسری حدیث پاک طبرانی دے اندر حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بلال نو آندے نے بلال اے بلال تینوں میرے اللہ خوشخبری ہوئے بشر تو یا بلال اے بلال تینوں خوشخبری ہوئے حضرت بلال آندے نے بیما تو بشرنی یا عبداللہ قادی خوشخبری دے بلال قادیاں خوشخبریاں دے رہے عبداللہ بلال نو قادیاں خوشخبریاں دے رہے آئے بلال نے نگل کی تے حضرت عبداللہ بیان کر دینے بلال قلت سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجیو بلال یوم القیامتی واہ بلال تیری عظمت واہ بلال تیری شانہ یجیو یو بلال یوم القیامتی اللہ اللہ من ناقۃ رجلها من ذهب وزمامها من در اللہ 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 نبی پاک فرماندے نے بلال قیامت والے دن آئے گا ایسی اونٹنی دے اتے بلال سوار ہوئے گا جس اونٹنی دے پیر جیڑے نے سونے چاندی دے ہون گے پھر آکھو ایک باری پھر آکھو سبحان اللہ بلال جڑی اونٹنی تے سوار ہوئے گا بلال جڑی اونٹنی تے سوار ہو کے آئے گا نا قیامت والے دن اس اونٹنی دے جڑے پیر ہون گے نا سونے تے چاندی دے ہون گے من ذہب سونے دے پیر ہون گے وزمامها من در او دی جڑی لگام ہوئے گی او جناب کستوری دی ہوئے گی او دی لگام کستوری تے یاقوت موتیاں دے نال اللہ پاک نے جڑ کے بنائی ہوئے گی فیتبعهم المؤذنون جننے بھی قیامت تک
मुअज्जन ने बिलाल दे नाल होणगे बिलाल दे हाथ दे विच लिवा हुन झंडा होएगा मुअज्जना दे सरदार दा झंडा बिलाल दे हाथ विच होएगा जिन्ने भी मुअज्जन जेड़े अल्लाह दी रज़ा लई अज़ान देंदे रहे होणगे इन्हां दियां गर्दनां लंबियां लंबियां होणगियां सारी कायनात विचों पहचाने जाणगे ए नबी पाक दी उम्मत दे मुअज्जन ने इन्हां सारे मुअज्जनां दे विचों बिलाल दी सब तो लंबी गर्दन होएगी बिलाल दी सब तो ज्यादा लंबी गर्दन होएगी नबी पाक फरमाते ने फयत्तबिउल मुअज्जिनून बिलाल सवारी तो उतरनगे इंज झंडा पकड़िया होएगा बिलाल उन्हां सारे मुअज्जिनां नूं लैके फयुदखिलुहुमुल जन्नह अल्लाह पाक दी जन्नत च दाखिल हो जाएंगे अल्लाह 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 सैयदना बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु फतह मक्का हो गया है फतह मक्का दे मौके ते हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला नबी पाक दे नाल इंज बैतुल्लाह च दाखिल होए ने बैतुल्लाह दे अंदरों बुत गिराए ने सारे ते बुत गिरान तो बाद हज़रत तलहा रज़ी अल्लाह ताला अन्हु भी उत्थे मौजूद ने हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु भी मौजूद ने बड़े बड़े किबार सहाबाए किराम मौजूद ने नबी पाक फरमान लगे बिलाल काबे दी छत ते चढ़ जाते अजान दे दे काबे दी छत ते चढ़ जाते अजान दे दे बिलाल बैतुल्लाह दी छत ते चढ़ गए जिदों बिलाल ने अल्लाहु अकबर दा आवाज़ा बुलंद कीता मक्के दे जेड़े काफिर सन वेख के हैरान हो गए ए बिलाल कमी जिया ए बिलाल बड़े बड़े अल्फाज बोले ए बिलाल काला जिया ए बिलाल गुलाम ए बिलाल हबशी ना एदा रंग है ना एदा रूप है इन्हों नबी पाक ने बैतुल्लाह दी छत ते चाड़ दिता है असाना देर लग पे आए नबी पाक दे बंगे बिलाल ने अल्लाहु अकबर दिया जदों सलावां लाइयां बिलाल दियां अखां चों आंसू निकल आए बिलाल नूं सारा ही मंजर याद आ गया ए ओही मक्के दियां गलियां ने जिथे बिलाल नूं घसीटिया जांदा सी ए ओही मक्के दियां गलियां ने जिथे बिलाल नूं अग दे अंगारे ते लटाया जांदा सी ए ओही मक्के दियां गलियां ने जिथे बिलाल नूं अग दे अंगारे ते लटाया गया लेकिन नाल ही बिलाल अपनी किस्मत ते खुश हुंदे पे ने कि बिलाल उदों अल्लाह अहद दियां आवाज़ां आहिस्ता तू नहीं कीतियां अल्लाह पाक दे तौहीद वाले मामले अंदर जरा जिन्नी नरमी तू इख्तियार ने कीती जुल्म सहिंदा रहा है ओदे बदले दे अंदर अल्लाह ने एजाज दिता है काबे दी छत ते चढ़िया बिलाल ते रब दा आवाज़ा बुलंद पिया करदा है अल्लाह अल्लाह ये सैयदना बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु अल्लाह पाक ने असमत दी है शान दी है दमिश्क के अंदर इन्हां दी वफात हुई है ते उथे ही इन्हां दी कब्र मुबारक है तकरीबन 63 साल उम्र पाई है 32 साल कैद की उम्र है गुलामी की उम्र है 22 साल नबी पाक की गुलामी और 10 साल नबी पाक तो बाद नबी पाक की जुदाई के अंदर गुजारे ने सैयदना बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु अल्लाह रब्बुल इज़्ज़त जिथे तेरा सोना वली नबी पाक दा सहाबी लेटे अल्लाह ते करोड़ा रहमत नाज़िल फरमा अल्लाह पाक सानू एवें दा तकवा और एवें दी इस्तिकामत और एवें मजबूत रहन दी तौफीक और हिम्मत अल्लाह साडे अंदर भी पैदा फरमाए वमा अलैना इल्लल बलागुल